ایہو ہتھ رکھیا نا تاں تہانوں 1 ٹکا تناں نہیں ملنا۔ اسیں لے لیساں۔ کیویں لیسو؟ جس ٹائم مر گیا، اس ٹائم تاں آ ہی جانی۔ بجلی وی نا بڑا تنگ کیتی کھڑی۔ اے آ گیا پتر؟ ہاں جی ابا، آ گیا۔ اوراں کر، میں چلنا پکھا ابا۔ کوئی نہیں یار۔ نہیں ابا، میں چلنا، میں کے واسطے ہاں؟ سارا دن میری خدمت توں کردا رہنا، تینوں وی آکھیا پراں پڑھ پڑھ جاویں، کدھرے نوکری لگ جاویں گے۔ ابا، جیویں دوجے تناں نوں پڑھایا ای، نوکریاں لگے نا، اپنی وات ہی نہیں لیندے۔ پر مینوں نہیں نوکری چاہیدی، مینوں تاں توں چاہیدا بس۔ نالے پتر، میں تینوں کدوں دا آہندا پیا، توں وی شادی کر لے۔ نہیں ابا، میں نہیں شادی کرنی، نہیں، میں تینوں نہیں چھڈنا۔ ابا، مینوں لگدا کوئی آیا، میں باہر ویکھی۔ ہاں، پتہ کر آ، پتہ کر آ، میں دے دے۔ بھائی، اپنے آن دا نا اج ایتھے مقصد ہے کہ جیہڑی ابا دی کوٹھی ہیگی نا باہر شہر وچ، اوہندے آپاں لینے کاغذات ایتھوں۔ کون؟ او میرے چن ورگے بھرا ہے بھاؤ، کی کدھر مر گئے ہیں؟ دروازہ تو کھول دے۔ بھاؤ، کی حال؟ نکیا۔ ایہو جیہا وی زمانہ آ گیا، بھرا بھراواں نوں نہیں جاندے پئے یار۔ چلو کوئی گل نہیں، مینوں اینی خوشی بڑی، میرے گھر بھرا آئے نیں میرے۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ خیری خیری، اج کیویں میری یاد آ گئی؟ بس ویسے ملن آیا ابو۔ بڑی گل ہے یار، تہاڈیاں تے بیگماں ہی تہانوں لے کے وگ گئیاں۔ او بہو، بہو، بہو۔ نہیں بس مڑ ذمہ داریاں تے کاروبار، تہانوں پتہ فیر۔ نکیو، بہو، بہو، بہو۔ اوہدی وجہ توں ابا مڑ تہاڈے نال ذمہ داریاں وی، سارا کچھ ہوندا، لیکن ماں پیو تاں نہیں نا پتر چھڈیا جاندا۔ ایویں گل، تاں ہی تاں آئے ابا۔ پتر، اج وی تہانوں کوئی کم ہونا تاں ہی تسی آئے، نہیں تاں ایویں کیویں ابے دی یاد آ گئی تہانوں؟ نہیں، نہیں، نہیں ابا، ایسی کوئی گل نہیں، ملن آیا تہانوں صرف۔ دسو یار، ملن نہیں آیا؟ ہاں باؤ، چاہ لیاواں کہ دودھ؟ نہیں بھائی، رہن دے، میں تیرے ہتھ نہیں چاہ چو پینی، نہ کوئی شے کھانی پینی۔ باؤ، پی لو، اینا توں سفر کر کے آئے۔ نال کم ہیگا، میں کم کرنا ایتھے، بس کم کروانا ابے۔ اور باؤ، بچے بچے ٹھیک نیں؟ ٹھیک ہے۔ یار، توں میرے نال کیوں نہیں سدھے منہ نال گل کردا؟ میں ابا، میں آندا پیا، باہر دروازہ کھڑکدا پیا۔ آ پتر، کر آ پتہ۔ ابا، اوہدی حالت ویکھ۔ توں پیا اوہدی چاہ پی لو تے جوس پی لو، اوہدی حالت فقیراں توں ودھ اوہدی حالت ہوئی۔ بھرا آئے نیں، جھٹ بہن وی نہیں پئے دیندے بھرا کول۔ کون؟ او آ جا۔ بھلا تہاڈے در تے، قمیض چاہیدی جی، قمیض، کپڑے کوئی نہیں ہیگے جی۔ قمیض دینا میں، ہنے دینا قمیض۔ قمیض دے دے۔ اے لے فقیرا، قمیض ہے۔ ابا، اتاں وی نہ، او ویکھ، اوہدے کم ویکھ۔ فقیر نے منگی اوہدے کوئی جگہ، اوہنوں او قمیض دتی کھلے لاہ تے۔ اے کم چیک کر۔ پتر، او ایڈا کملا نہیں ہیگا۔ او قمیض چلو فقیر نوں ضرورت سی، اوہنے اوہنوں دے دتی۔ اوہدے کول نہیں ہونے کپڑے پان واسطے۔ تے ایہہ سارا کچھ ایہدی خدمت دے بدلے ہی مینوں سارا کچھ ملیا ہے، اللہ تعالیٰ نے دتا ہویا۔ بیچارہ مال نوں پٹھے پا کے، واہیاں سنبھال کے، سارا پیسہ اوہنے ہی کمایا۔ تسی اے ابا، ہن جیویں توں مرضی سمجھ لے، سانوں ایتھے ساڈے دا تناں دا حصہ چاہیدا ہے، چاہیدا ہے؟ بالکل چاہیدا سانوں۔ اسی لون آئے آں ایتھے۔ پتر، تسی ایسے ہتھ، ایہو ہتھ رکھیا نا تاں تہانوں 1 ٹکا تناں نہیں ملنا۔ اسی لے لیساں۔ کیویں لیسو؟ جس ٹائم مر گیا، اس ٹائم تاں آ ہی جانی۔ ایدھر ویکھ۔ بہہ پتر، بہہ۔ ایندے نال توں سانوں کہنا رہوے۔ ایندی حالت چیک کر، حالت ویکھ۔ اوئے، ہتھ نوں ماردا کیوں پیا توں؟ حالت ویکھ لیندے یار، ایدھر ویکھیں نا۔ برادری ساڈا اسی نہیں رہنا بھائی، ساڈا ایتھے دیو ساڈا حصہ۔ پکھا جھلاں باؤ تہانوں؟ آ یار، پراں چھڈ دے یار۔ میں ابے نوں ابا، فیر اسی تینوں پیار نال کہندے پئے، ساڈا جیہڑا حصہ بندا ہے نا، سانوں او دے دے۔ سانوں دے دے، مہربانی تیری۔ پتر، تہانوں تناں نوں کچھ وی نہیں ملنا۔ جیہڑا وی پلاٹ تے کوٹھی شہر والی توں پیا آہنا ہے، تے آ گھر تے مجھاں، سارا کچھ آ میرے پتر دا۔ ویکھیں، بڑا چنگا ویاہ کرنا ہے، بڑے بندیاں، وڈیاں وڈیاں نوں سدنا ہے۔ ابا جی، تسی دیو زمیناں، آپاں کی کرنا، اپنے کول آ اک کمرہ مکدا ارے پیا۔ پتر، توں کملا ہو گیا، سارا دن توں انہاں نوں، انہاں دے چھوٹے چھوٹے بچے نیں ابا جی، دے دیو تسی۔ توں سارا دن محنت کرنا، ایہہ تے شکل نہیں وکھاندے آپاں نوں، اپنا حال نہیں پچھو، تیرے ہتھ دا پانی نہیں پیتا، میں انہاں نوں کیویں دیواں؟ چلو ابا، زمین اینوں دے دے، اسی مڑ ہوئی ہمت لے لیساں۔ ابا، فیر وی بھرا نیں میرے، دے دے توں۔ نہیں، نہیں، جاؤ، جاؤ، تسی جیہڑا کچھ ہوندا جے کر لیا جے، جاؤ تسی، کچھ وی نہیں ملنا تہانوں۔ چلو، اولاد تے تیری ابا، اگر ایندے پوترے پوترے تیرے ہی ہونے نیں، او ابا، زمین اودے ہی جانی، توں انہاں نوں دے دینی سی، میں کی کرنا؟ کیتا نہیں آیا انہاں نوں فون کہ ابا بیمار ہے؟ ابا، انہاں دے حصے دا میں جو کردا پیاں۔ انہاں دا حصہ نہیں، انہاں دا وی حق بندا۔ فیر انہاں دے حصے دی جیہڑی جائیداد ہے، او وی تاں فیر تیرے حصے وچ آندی، توں انہاں دے حصے دی کردا جو پیا۔ نہیں ابا، توں انہاں دی جائیداد، سارا کوئی میری وی انہاں دے دے، با مینوں آ نہیں مکدا۔ میں کی کرنا ہے؟ ہاں، گل سنو میری۔ ویکھ لو نا کی زیادتی کردا پیا اپنے نال بولا۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ تے اے ہن آپاں کوئی حساب لائیے۔ میرے ذہن چ اک نا ترکیب آئی ہے۔ ہاں جی۔ جیہڑا اپنا بھرا ہے وڈا، ہاں جی۔ اوہنوں آپاں نا کسے نوں پیسے پوسے دے تے اوہنوں اوہنوں کوئی 2-2.5 لکھ روپے دے دے، اوہنوں ٹپکا دے۔ ہاں۔ بس ساری جائیداد اپنی فیر۔ اپنی۔ آپاں مالک۔ ابا جیہڑا ہے، او اوہدے غم چ مر جانا، تینوں پتہ او کنا اوہنوں پیار کردا ہے۔ بس ٹھیک ہے، آپاں لا کے حساب تے نکل جاساں۔ چل آؤ، اک بندہ ہے میرے کول، اوہدے نال حساب لا۔